ویلا آن والا اور زمین دے سینے تے ٹہل ٹہل کے چلن والیا زمین دے سینے تے آکڑ آکڑ کے چلن والیا تے میریاں ایتانوں پسے پشت ڈالنے والو میرے پاک پیغمبر علیہ السلام دے احکامات دی مخالفت کرنے والو احکم الحاکمین دے حکمہ دا مذاق اڑانے والو تے زمین تے رہ کے رب دا دیتا کھا کے تے رب دے سامنے پونکن والے ہو تے غران والے ہو آ گل چیتے رکھے آدھے صدا دنیا تے بہ نہیں رہنا ایک ویلا آن والا دے اور 100% کائنات دی ہر بات اندر شاید شک و شبہ دی گنجائش نکل آئے لیکن اے جڑا مسئلہ اے دے اندر ایک رائی دے دانے برابر بھی اختلاف نہیں اور او ویلا آن والا اللہ ذوالجلال فرماندے نے فَلَوْلَا اِذَا بَلَغَتِ الْحُلْقُومِ فَلَوْلَا اِذَا بَلَغَتِ الْحُلْقُومِ وَأَنْتُمْ حِينَئِذٍ تَنظُرُونَ وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْكُمْ وَلَكِنْ لَا تُبْصِرُونَ یار مینوں تے تینوں کدی موت کیوں نہیں یاد آئے مینوں تے تینوں کدی آخرت دی فکر کیوں نہیں ہوئے میں قربان جاواں کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم جڑے ہے ہی معصوم عن الخطا نے جنہ دی غلطی کوئی نہیں جنہ دا گناہ ہی کوئی نہیں اس ہستی دی حالت کیفیت ایک دن جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اج میرے آقا علیہ السلام تشریف لے آ رہے نے تے سامنے جناب فاروق اور جناب صدیق تشریف فرمانے نبی علیہ السلام نا انج اپنی داڑھی مبارک تے ہاتھ مار دے آ رہے نے یا جی میں بندہ وضو کر کے نکل دا میرے پاک پیغمبر علیہ السلام انج اپنی مبارک داڑھی تے ہاتھ پھیر دے آ رہے نے تے جناب ابو بکر آج بڑے غور نال میرے محبوب نو ویکھیا تے ابو بکر دیاں اکھاں چوں آنسو جے ڈول پیا آپ فرماندے نے ابو بکر خیر نا عرض کر دے نے سونیوں کڈی جلدی بڑھاپا آ گیا محبوب تہاڈی داڑھی مبارک دے اندر کنے وال سفید نظر آ رہے نے میں قربان جاواں محبوب کڈی جلدی بڈھے ہو چلے ہو میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ابو بکر مینوں سورہ ہود نے بڈھیاں کر دیتا ہے مینوں سورہ ہود نے بڈھیاں کر دیتا ہے پہلیاں امتاں دے عذاب آئے پہلیاں امتاں تے اللہ دا قہر آیا پہلیاں امتاں تے اللہ دا غصہ نازل ہویا ابو بکر مینوں ہود سورت نے بڈھیاں کر دیتا ہے میری تیری ہے سانو تے پرواہ ہی نہیں نا کہ اساں رب دے دربار اندر پیش ہونا تے اینا حالات نہ ساڈا ساریاں دا واسطہ پہنا فرمایا فلولا اذا بلغت الحلقوم جان اٹک گئی ہے گلے وچ آگے جنوں اسی آنا نا کوڑو بولن لگ پیا کینٹی وجن لگ پئی ہے سکرات دیاں شروع ہو گئی نے اور اسے واسطے فرمایا اے آخری جیڑی کینٹی ہے نا اے وجن تو پہلا پہلا توبہ کر لو تے اللہ ذوالجلال قادر قبول کرن تے جدوں اے موت تے سکرات دیاں غشیاں شروع ہو جانیاں نے نا تے پھر اللہ دے دربار اندر توبہ دا دروازہ بند ہو جانا آقا فرماندے نے فلولا اذا بلغت الحلقوم
وَأَنْتُمْ حِينَئِذٍ تَنظُرُونَ تے اے سارے چار چفیرے بیٹھے انو ویکھن ڈے نے وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْكُمْ اللہ فرماندے نے اسیں تواڈے نالوں بھی بہت آئے دے قریب وَلَٰكِن لَا تُبْصِرُونَ لیکن تسی ویندے نہیں اسی یہ دے کنہ قریب ہونے اللہ دے ملائکہ پیغام اجل لے کے آ گیا پیغام موت لے کے آ گیا اور مرن وچ بھی پھر فرق ہے کئی ایسے بدبخت بد نصیب ہونے نے اللہ دے فرشتے انہاں نو مار مار کے اے دی روح قبض کرنگے تے کئی ایسے خوش نصیب ہونے نے ادھروں اللہ دا پیغام لے کے فرشتے آئے نے تے آ کے آندے نے یا ایتھا النفس المطمئنہ سبحان اللہ اللہم اجعلنا منہم اللہ اسی بڑے گناہگار تے خطا کاراں مولا اپنی رحمت نال سانو انج دی موت سارے انو نصیب فرما دے اللہ ساڈا خاتمہ بالایمان تے خاتمہ بالخیر فرما دے پلے ساڈے کوئی شے نہیں میرے مالک میرے مولا سانو مردیاں کلمہ نصیب فرما دے اللہ ذوالجلال فرماندے نے فلولا ادھروں پیغام آیا اللہ فرماندے نے فرشتے پیغام لے کے آئے نے تے آندے نے یا ایتھا النفس المطمئنہ اے موت آ گئی نا تے زندگی دا مل پہ جائے گا یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی اے روح مطمئنہ اے نفس مطمئنہ چل اپنے رب وال اللہ تیرے تے راضی تے تو اپنے رب تے راضی ہے موت دے آہنی پنجے قریب آ رہنے فرمایا فلولا اذا بلغت الحلقوم ایتھے گلے تے آ کے جان اٹک گئی ہے اور آج آ کے ہے تے ایک سا دا ہی فرق ہے نا سا آ گیا تے اے جہان نہیں آیا تے اگلا جہان ایک سادہ فاصلہ ہی کاموں کی والیا ایک سادہ فاصلہ آ گیا تے اے جہان نہ آیا تے اگلا جہان اللہ ذوالجلال فرماندے نے فلولا اذا بلغت الحلقوم جان گلے چا اٹک گئی ہے وَأَنْتُمْ حِينَئِذٍ تَنْظُرُونَ تے تُسی ویندے بھی ہو پہ پر کار کچھ نہیں سکتے ویندے ہو پہ پر کر کچھ نہیں سکتے سارے بے بس نے ڈاکٹر بے بس نے حکیم بے بس نے منتری بے بس نے یہ سارے ہتھیار سٹ بیٹھے نے اور کیفیت کی ہے آندے نے سوچ دلا او ویلا جس دم تے جان لباتے آوے اذا بلغت الحلقوم خدا وچ قرآن بتاوے اکھاں ٹڈیاں تے منہ اڈیاں اکھاں ٹڈیاں نبی علیہ السلام فرماتے نا جدوں موت دا فرشتہ روح قبض کر کے لے جاندا ہے نا تے اسی آنے ہیں نا اکھاں تاڑے لگ گئیاں
اکھاں تاڑے نبی علیہ السلام نے فرمایا اکھاں روح دا پیچھا کر دیا نے تے جدو بندے دی روح پرواز ہو جا اے دیاں اکھاں نو بند کر دیا کرو سوچ دلا او ویلا جس دم تے جان لباں تے آوے اذا بالغت الحلق خدا وچ قرآن بتاوے اکھاں ٹڈیاں تے منہ اڈیاں ویکھن سجن پیارے چار چوفیرے بیٹھے نے بچے بڈھے ایانے سیانے اے رو رو مارن آئی آندے نے بول بچا ایک واری ہن کیوں گل کردا نائی بھائی پیارے بلاون رو کر تے نالے پین پیاری بھی عورت پیاری رو رو آکھے وے کیوں گل کردا نائی بھی عورت پیاری رو رو آکھے وے کیوں گل کردا نائی بھائی پیارے بلاون رو کر نالے پین پیاری پر ہن کیوں کر بولے جند نمانی جد صدا آیا الہی مار مروڑ کے بن لا چلے آج ڈاڈے سخت سپاہی موت آ گئی ہے گلے چاہ کے سا اٹک گئے نے اللہ ذوالجلال دے قرآن دا دوسرا مقام اعلان کر رہا ہے اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر ایک ویلا آنا ہے دسو اپنی امت نو کلا اذا بلغت التراقیا وکیل من راک وظن انه الفراق والتفت الساق بالساق الى ربك يومئذ المساق جان اٹک گئی ہے گلے اندر آندے نے فلانے دم کرن والے نو بلاؤ فلانے ڈاکٹر نو بلاؤ فلانے حکیم تے فلانے طبیب نو بلاؤ لیکن ہوتے ویلا گزر گیا ہن ویلا کی آیا والتفت الساق بالساق ہن موت دیاں ڈاڈیاں سختیاں شروع ہو گئیاں نے موت دے آہنی پنجے قریب قریب آ رہے ہیں ہن پنڈلیاں ایک دوسرے نال شدت تکلیف دی وجہ تو پنڈلیاں آپس وچ جڑ جاندیاں نے ہائے سا اٹ گیا ہویا دعا کریا کر اللہ اینا اوکھیاں کاٹیاں تے ساڈی مدد فرما لے اللہ دی قسم جان کنی دا ویلا بڑا ہی اوکھا ہے مشکل حالات پہلی کاٹی دے آخرت دیاں منزلہ چو پہلی منزل ہے آخرت دیاں کاٹیاں چو پہلی کاٹی ہے موت والی ہے موت دے ویلے اللہ ذوالجلال دیجے محبت پیار نصیب ہو گیا اے بندہ بڑا ہی خوش بخت بڑا ہی خوش نصیب ہوئے گا میرے بھائیو میرے برادر
برادر اس موت واسطے کچھ تیاری کر لئیے، اس موت واسطے کچھ اپنا سامان بنا لئیے، اس موت دے آہنی پنجیاں کولوں بچتے نہیں سکدے، پر چلو کم از کم اونا حالات نو سوکھا تے بنا سکنے یعنی موت ایک ایسی اٹل حقیقت ہے، کوئی دنیا دے اندر ایسی شخصیت ہستی نہیں کہ جنوں موت کولوں مفر ہوئے۔ موت نام ہے کہندے میرا، موت آندے انہوں نے، موت نام ہے کہندے میرا، میں جس کر قدم ٹکاواں دکھ درداں دی بارش پاواں، میں دکھ درداں دی بارش پاواں تے خوشیاں خاک ملاواں۔ موت حقیقت یہ دا نام ہے، موت ایک ایسی اٹل حقیقت ہے۔ اور پھر جدو موت آہنی پنجے قریب آئی جانے نے تے پھر موت نہیں ویندی کسے دیاں لوڑاں نو، موت نہیں ویندی کسے دیاں تھوڑاں نو، موت نہیں ویندی کسے دیاں مجبوریاں نو، موت نہیں ویندی کسے دی عمر نو۔ اور عمر زندگی ہے نا، ایسی پیاری زندگی دنیا دیئے چھڑن نو جی نہیں کردہ۔ حدیث پاک اندر موجود ہے کہ رب العالمین نے جدوں عالم ارواح دے اندر تمام ارواح نو آدم علیہ السلام دے جسد مبارک چوں نکالیا، قیامت تک جنہیں لوگ پیدا ہونے والے سن تے آدم علیہ السلام دی نظر پئی ایک بڑا خوبصورت نوجوان ہے تے دو اکھاں دے درمیان روشنی دمک رہی ہے، چمک رہی ہے۔ جناب آدم علیہ السلام فرماندے نے یا اللہ اے کون ہے؟ فرمایا اے تیرا ہی پتر ہے، تیرا ہی بیٹا ہے جناب داؤد علیہ السلام۔ یا اللہ ایڈا خوبصورت ہے، ایڈا پیارا ہے تے یا اللہ دی عمر کنی ہے تے میری عمر کنی ہے؟ فرمایا تیری عمر 1000 سال ہے تے یا اللہ 40 سال میرے اینو دے دے۔ ماں پہ اولادہ نہ پیار کیویں کر دے، یا اللہ 40 سال اس میرے بیٹے نو میری عمر دے دے۔ آسی آنے ہیں نا میری عمر بھی جی توانو ہی لگ جائے، وڈیاں نو، ماں نو، باپ نو، پراواں نو، استاداں نو، اور جناب منو تو آنا انی محبت ہے، انہا پیار ہے، چھاڑی عمر بھی اللہ تو آنو لا دے، لگ دی نہیں، لگ دی چھاڑی عمر بھی اللہ تو آنو لا دے۔ آدم علیہ السلام فرماندے نے یا اللہ میری عمر دے 40 سال میرے اس بیٹے نو دے دے۔ تے جدو آدم علیہ السلام دے عمر دے 40 سال رہ گیا نا تے پیغام اجل آیا، اور میں منو تے رب نے آکھیا سی 1000 سال تے جناب تسا اپنے پتر داؤد نو 40 سال نہیں دیتے؟ فرمایا میں نہیں دیندہ، میں نہیں دیندہ۔ زندگی اللہ ذوالجلال نے ایسی عظیم نعمت بنائی ہے، قدر کریے، اللہ قدر کرن دی توفیق عطا فرمائے۔ میرے بھائی میرے برادر آئیے ذرا غور فرمانا، موت ایسی اٹل حقیقت ہے۔ قرآن کہہ رہا کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنة فقد فاز وما الحیات الدنیا الا متاع الغرور
فرمایا ہر جی نے ہر زی روح نے موت دا ذائقہ چکھنا وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ پھر قیامت دے دن انہاں ساریاں نو پورا پورا اجر تے بدلہ عطا کیتا جانا یعنی نیکاں نو نیکی دی جزا ملے گی بریاں نو برائی دی سزا ملے گی اے میرے مالک ایک گل اسی سمجھنا چاہنے اسی تے دنیا دے اندر کامیابیاں اور کسے چیز نو سمجھ بیٹھے اسی سمجھنے میں گاڑی خرید لئیے میں بڑا کامیاب میں بنگلہ بنا لیا میں بڑا ہی کامیاب میں علاقے دا بڑا افسر تے بڑا اے جناب سیاستدان بن گیا میں کامیاب میں کوٹھی بنگلہ بنا لیا میں کامیاب اللہ اے تسی ارشاد فرماؤ خاں کہ آئدہ نامی کامیابی ہے اللہ فرمان دینے نہیں کملا بھول گیا گاڑی خرید لینا کامیابی نہیں بنگلہ بنا لینا کامیابی نہیں بینک بیلنس بڑھا لینا کامیابی نہیں ربا کامیابی کدا نام ہے فرمایا فمن زحزح عن النار جیڑا بندہ جہنم کولوں بچ گیا وَأُدْخِلَ الْجَنَّةَ تے اللہ دے جنت وچ داخل ہو گیا فَقَدْ حقیقت دے اندر اے بندہ کامیاب جے وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ دنیا اے تے توکھا ہی توکھا دنیا تے سارا فراڈ ہی فراڈ اے دنیا دا سما اے کدی کسے نال وفا نہیں کیتی دنیا نے کسے نال وفا کیتی بھی نہیں تے اگوں کدی کسے نال وفا کرنی بھی نہیں لیکن کامیاب ہووے جیڑا اللہ دے جنت وچ داخل ہو جائے گا دعا فرماؤ اللہ اے کامیابی ساڈا ساریاں دا مقدر بنا دے میرے بھائی میرے برادر پھر موت دے آہنی پنجے قریب قریب آن لگ پیانے موت دے آہنی پنجے انہوں اپنے اندر جکڑن دی تیاری کر رہنے چار چفیرے رشتہ دار چار چفیرے عزیز و حقار بیٹھے نے تے سونے ہو اس ویلے نو جے سوکھا بنانا چاہندے ہو نبی علیہ السلام نے جناب عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ نے فرمایا سی عبداللہ کن فی الدنیا کا انا کا غریب او عابر سبیل اور پیاریا دنیا تے انج رمی جویں مسافر رہندے نے عقل مند مسافر دانات سیانا مسافر جیڑا اور راہ جاندے ہیں جے کتے ٹھنڈی چھاں والے درخت تھلے بہ جا تے اپنا پکا ڈیرا نہیں جماندا انہوں پتہ ہے میں اس چھاں تو بلا آخر نکل کے توپ وال جانا ہی جانا اس واسطے سونےوں اس موت دی تیاری کریے جنہیں اچانک ساڑھے سران تے آ پہنچنا تے پھر سوچن دا تے سمجھن دا بھی موقع نہیں ملنا تے پھر میں تے کہا کرنا موت ایک ایسی اٹل حقیقت موت نہ کسے دیاں لوڑاں ویندی ہے موت نہ کسے دیاں تھوڑاں ویندی ہے موت نہ کسے دیاں مجبوریاں ویندی ہے اور انج دے منظر تے آئے دن وینے آنا بچہ دنیا تے آ گیا بچہ پیاسا بھکھا دنیا تے آیا بچہ دودھ تلاش کر دے تے ماں دنیا تو چلی جاندی ہے تے کدی کدی انج بھی ہوندا ہے بچہ دنیا تے آیا ماں دی چھاتی دودھ نہ پریے تے دودھ پین والا قبراں دے حوالے ہو جاندا ہے
موت ایک ایسی اٹل حقیقت ہے، موت نہ لوڑاں ویندی ہے نہ تھوڑاں ویندی، موت نہیں ویندی۔ اینا نکے نکے بچیاں نو اجے امی دیاں بڑیاں لوڑاں نے، موت نہیں ویندی اس معصوم بچے نو اجے ابو دیاں بڑیاں لوڑاں نے، موت نہیں ویندی اینا نکیاں نکیاں پینا نو اجے ویر دیاں بڑیاں لوڑاں نے، موت نہیں ویندی اینا خطیباں دیاں اجے جماعتاں نو بڑیاں لوڑاں نے۔ اور یار جے موت اے ویکھنا ہوندا تے میرا سید کدی دنیا تو رخصت کر کے نہ جاندا، موت نے جے اے ویکھنا ہوندا داؤد غزنوی دنیا چھڈ کے نہ جاندے، موت نے لوڑاں تھوڑاں ویکھنیاں ہوندیاں کدی خطیب پاکستان دنیا دا سفر نہ مکاندے، موت جے کسے دیاں لوڑاں ویکھنیاں ہوندیاں میرا سید عبدالغنی دنیا تو نہ جاندا، موت جے کسے دیاں ضرورتاں ویکھنیاں ہوندیاں میرا حبیب الرحمن یزدانی کدی دنیا تو نہ جاندا۔ یار باقی تے سارے عام انسان نے، موت جے لوڑاں ویکھنیاں ہوندیاں تے ابو بکر دنیا تو نہ جاندے، عثمان و حیدر دنیا تو نہ جاندے، آمنہ دے لال دنیا تو رخصت نہ فرما جاندے۔ یعنی زندگی بالآخر احکم الحاکمین نال ملاقات دا پیغام ہے تے رب نال ملاقاتاں ہو گئی رہنیاں نے۔ میرے بھائی میرے برادر موت دے آہنی پنجے قریب آ رہے نے، انج گھر دے اندر چار پئی پئی ہے، چار چفیرے رشتے دار بیٹھے نے تے ایویں راہ جا موت دا سبب ہے نا، ایویں راہ جاندیاں ماں نے اپنے ہاتھیں پتر نو تیار کر کے روانہ کیتا ہے، میرا بیٹا فلانی شے لے کے آ، بازاروں فلانی چیز لے کے آ، بہناں نے اپنیاں فرمائشاں لکھائیاں ویر فلانی شے لے کے آؤ نا، فلانی چیز لے کے آؤ نا، تے ویر اجے سڑک پار کرن لگا تے موت دا سنیہا آ گیا۔ چار پائی گھر چ پئی ہے، ماں سرانے بیٹھی ہے تے آندی ہے میرا لال مینوں پتا ہوندا تے میں تینوں گھروں ہی نہ کڈ دی، میرے بیٹے مینوں پتا ہوندا میں تینوں گھروں باہر نہ جان دیندی، میرے بیٹے مینوں علم نہیں سی میں آ تینوں ہتھی موت دے منہ چ روانہ کر دیتا ہے۔ بہناں اپنی جگہ رو رہیاں نے، ویرا ساڈیاں بے شک فرمائشاں پوریاں نہ کریں، ارماں جمعیاں ویرا ایک واری اٹھ کے سانوں دلاسا تے دے دے، ایک واری اٹھ کے ہس کے ساڈے نال گل تے کر لے، ایک واری اٹھ کے سانوں پیار تے محبت دا اظہار تے کر دے۔ اور سونیوں ماں روندی ہے تے روندی رہ جائے، باپ روندا ہے تے روندا رہ جائے، باپ انج بیٹے دے چار پائی دے پینداں ول کھڑا تے زاروں کے تار اتھرو بہاندا پیا، آندا میرے بیٹے پتر تینوں نہیں نہ پتہ لگا تو دنیا تو جا رہے ہیں تے جاندے ہاں بڈھے باپ دی کمر تے ہاتھ رکھ کے ویکھیاں تیرے باپ دی کمر دے ٹکڑے ہو گئے، تیرے باپ دی کمر چک گئی ہے، پتر تیریاں جدائیاں نے تیرے ابو نو بڈھیاں کر دیتا ہے۔ پتر مرن بڈھیاں ماپیاں دے، پتر مرن بڈھیاں ماپیاں دے، پتر مرن بڈھیاں ماپیاں دے، پتر ماپیاں دا مان تران ہوندے۔ دعا کریا کر اللہ اس دکھ وچ کسے نو مبتلا نہ کرے۔ سیدنا جناب فاروق اعظم
رضی اللہ تعالی عنہ بڑا جہاں دیدہ انسان تے بڑا مضبوط تے طاقتور انسان تے بڑا شجاع تے بڑا دلیر انسان تے اکثر نہ ایک گل کریا کردے سن عبداللہ بیٹا قابل بھی بڑا سی نیک بھی بڑا تے متقی بھی بڑا سی تے جناب عمر ایک گل اکثر فرمایا کردے سن اللہ مینو عبداللہ دا کوئی دکھ نہ وکھائیں اللہ مینو عبداللہ دا کوئی دکھ نہ وکھائیں میرے کندھے اتنے کمزور نے میں عبداللہ دا دکھ نہیں برداشت کر پاواں گا میرے بھائی میرے برادر موت ایک ایسی اٹل حقیقت بھول گیا نا اسی دنیا نو ایسا سینے نہ لگایا دنیا نال ایسا پیار پایا بھول گیا کہ اساں احکم الحاکمین دے دربار وچ بھی پیش ہونا آ جڑے ساڈے نال پیار تے محبتاں دا اظہار کردے نے ایک ویلا آنا انداز ہی بدل جانے نے محبتاں دے طریقہ کار ہی بدل جانے نے تے ایک صاحب دل نے بڑی پیاری گل کیتی ہے آندا مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا مٹی اوے آج مٹی دے اتے ٹرنا تے کال ہزاراں من مٹی دے تھلے چھپ جانے مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا کنے یاد کرنا تے کنے سانو رونا مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا کنے یاد کرنا تے کنے سانو رونا تے جس دن اگلے جہان وال جاویں گا اوے جس دن اگلے جہان وال جاویں گا میٹ کے اکھیاں تے چٹا جوڑا پاویں گا اوے میٹ کے اکھیاں تے چٹا جوڑا پاویں گا کسے بھی پیارے تیرے لاگے نہیں کھونا کسے بھی پیارے تیرے کول نہیں کھلونا کنے یاد کرنا تے کنے سانو رونا اوے ایک دن ساواں والی ڈور ٹوٹ جاوے گی ایک دن ساواں والی ڈور ٹوٹ جاوے گی پھر اس زندگی دی گل مک جاوے گی تے ہو کے چپ چاپ بوا اکھیاں دا ٹونا بہ کے تیرے کول پھر سارے آنے رونا تے اج سارے یار سجن بیلی چھڈی جانا اوے اج سارے یار بیلی سجن چھڈی جانا اج سارے یار سجن بیلی چھڈی جانا جدے وچ رہندا سا حویلی چھڈی جانا تے اللہ جانے ساڈے نال اللہ جانے ساڈے نال اگے کی ہونا اللہ جانے ساڈے نال اگے کی ہونا بہ کے میرے کول میرے پیارے آنے رونا میرے بھائی میرے برادر موت ایک ایسی اٹل حقیقت اللہ دی قسمیں جے موت کولوں چھٹکارا ہوندا تے موت نے کسے کولوں
वलिया जाना हुंदा ते आमिना दे लाल जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। ऐज नबी पाक नालों वध के मेरे रब नूं केड़ा प्यारा, महबूब नालों वध के अल्लाह दा केड़ा मुकर्रब है। कायनात दे इमाम अलैहिस्सलातु वस्सलाम इंज अपने लखते जिगर नो, अपने नूरे नजर नो मेरे महबूब ने अपने बाजुआं ते उठाया, अपनी गोद मुबारक दे अंदर उठाया ते आखिरी हिचकियां जनाब इब्राहिम लहरा ने। ते नबी पाक बड़े ही नरम तबीयत नरम मिजाज ने, उखड़ियां उखड़ियां सावां जनाब इब्राहिम दियां वेखियां ते महबूब दियां अखां बरस पैंदियां ने। कहण वाला कहंदा सोहणियो ए हसदे मुस्करांदे चेहरे ते अज किवें आंसुआं दियां झड़ियां नजर आ रहीआं ने। महबूब तुसी रोंदिआं नूं दलासे देण वाले, तुसी रोंदिआं नूं तसल्लियां देण वाले, तुसी रोंदिआं नूं हौसले देण वाले महबूब अज आपे भी रो रहे हो। ते मेरे आका अलैहिस्सलाम फरमांदे ने साथियो अखां दा रोना जायज़ कामों की वाले हो। एडे मुश्किल हालात दे अंदर जिथे मापियां दे औसान खता हो जाते ने, जिथे मापे अपने होशो हवास गुम कर बैठे ने, मेरे आका ने इस मुश्किल वेले भी उम्मत दी रहनुमाई फरमाए। आप फरमाते ने सहाबियो अखां दा रोना जायज़ है, वाह वैला करना जायज़ नहीं। अखां दा रोना जायज़ है, गरेबान चा करना जायज़ नहीं। अखां दा रोना जायज़ है, चेहरा पिटना जायज़ नहीं। ते नाले साथियों आखिर मेरे सीने विच भी ते दिल तड़कदा है ना। आखिर मेरा बेटा सी, आखिर मेरा प्यारा सी, मेरे दिल दा चैन ते करार इब्राहिम। ते नाले मैं ते कहा करना वा ए दुख पुछना होवे ते किसे उस बाप नूं पुछया जे जिहदा इक्को एक बेटा होवे ते इंज झोली विच सिर होए ते पुत्र दे साह पूरे हो जाण। ए गम ते दुख पुछना होवे ते उस मां नूं पुछी जिस मां ने 2 साल तक पुत्र नूं दुध पिलाया, फिर रातां दियां नींदां कुर्बान कीतियां, फिर अपने बच्चियां नूं सांभिया ते पालिया। ते जदों ए दरख्त बन के तैयार हो गया, ए निकी जी बूटी नूं मां ने अपने खून पसीने दा इनू खाद पा के ते इस निकी जी बूटी नूं दरख्त बनाया। ते दरख्त जदों बन के तैयार हो गया, कोई अनेरी चले ते दरख्त जड़ों ही उखड़ जाए। उस माली नू जाके पुछ ते या उस मां नू जाके पुछ जड़ी मां पुत्र नू नाले वेंदी है ते नाल आंदी है मेरा लाल मैं ते तेरियां खुशियां भी नहीं वेख सकी मेरे बेटे, मैं ते कईयां उम्मीदां आसां नाल तैनू सांभिया सी मेरे लाल, मैनू तेरियां जवानियां वेखनियां भी नसीब नहीं होइयां। ए ते उस बाप नू पुछो ते मां नू पुछो ते मैं कुर्बान जावां मेरे ते तुहाडे आका जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम इंज लखते जिगर नू अपनी गोद अंदर उठाया ते निज़ाम दुनिया ना इथों टुरन जनाजे गबरूआं दे पुत्रां दे कंधियां ते मापियां दे जनाजे जांदे ही ने। ते कदी उलट भी हुंदा जदों जवान पुत्रां दे जनाजे बुढ़े बाप दे कंधियां ते जांदे होन। इथों टुरन जनाजे गबरूआं दे
گل پہن لباس فقیراں دا انج پٹڑے تے لیراں جسم دیاں باقی رہ نشان سریراں دا ایتھے رونا پوے شہزادیاں نوں ایتھے رونا پوے شہزادیاں نوں ایتھے مندہ حال وزیراں دا تدبیراں دے چارے نہیں چل دے جدوں تیر وجے تقدیراں دا اوے ککھ اڈن لکھاں پتیاں دے ہے پھر ہنیر سویرے دا ککھ اڈن لکھاں پتیاں دے ہے پھر ہنیر سویرے دا اے آؤندی تے دس دنیا دی دولت تے مال آؤندی تے دس دیا سبناں نوں بن جاندی اے کان بنیرے دا اوے مالک جا پیندے قبری نے در وجدائی وس دے ڈیرے دا حویلیاں اجڑ گئیاں جڑے بڑے ریجاں نال کوٹھیاں بنائیاں آج انہاں کوٹھیاں تے الو بول دینے پہ سامبن والے کوئی نہیں اے دے مالک دنیا تو چلے گیا نے میرے بھائی میرے پاک پیغمبر علیہ السلام آپ فرما دینے میرے سینے وچ بھی تے آخر دل تڑک دینا میرا پیارا ابراہیم ہے تے پھر جدوں جناب ابراہیم نو کفن پہنا دیتا گیا آخری سفر دی تیاری ہو گئی ہے مہمان دیاں تیاریاں کر دیتیاں گئیاں نے اینج رکھ دین دیا نا چار پائی تے بلا بلا کے آواز دینے آ جاؤ اما جمعہ ویر لمبے رادہ مسافر بن گیا جاندے آجے دا دیدار کر لو لوگ بچیاں پھڑ پھڑ کے امی تے ابو دی چار پائی دے لاگے کر دینے ویر ایک دوسرے دے گلے لگ کے نالے رون دینے نالان دینے آ جاؤ ابو دا دیدار کر لئیے آ جاؤ ابو دا آخری دیدار کر لئیے آج دے بعد اس مشفق اس پیارے اس عظیم چہرے نے کدی واپس نہیں ہونا آج دے بعد کدی کسے سینے نہ لا کے تے سر تے پیار دا ہاتھ رکھ کے اے نہیں آکھنا میرے پتر پریشان نہ ہوئی تیرا ابو تیری کنڈ تے موجود ہے آج دے بعد باپ دا شفیق سایہ نہیں نظر آئے گا آج دے بعد امی دی محبت بری چھاتی میسر نہیں آئے گی سارا دن تھکیا ٹوٹیا پریشانیاں دکھاں نے کہرے تے شام نو آ کے ماں دے قدمیں بہ جاندہ تے آندہ امی اپنے پتر لئی دعا کر اللہ میرے دکھ دور کر دے وے آج دے بعد امی نظر نہیں آنی آج دے بعد ابو نظر نہیں آنے آج دے بعد ویر نظر نہیں آنے آج دے بعد جوان بیٹا دنیا تو ٹر گیا تے نظر نہیں آنا جان والے کدی مڑ کے ویکھنا ہی نہیں جس باپ نو میں روندہ چھڑ کے آیا اس باپ دا کوئی پرسان حال بھی ہے کہ نہیں جس ماں نو میں بلکدیاں روندیاں چھڑ کے آیا اس ماں دا کو پرسان حال بھی ہے کہ نہیں میں جس ماں تے باپ دی قدم قدم تے خدمتاں کردہ سا کدی میرے باپ نو کسے پانی دا کوٹ بھی پوچھے ہے کہ نہیں آخری ویلا میرے آقا
جناب ابراہیم دے قریب تشریف فرمانے شان کڈا عظمت کنی ہے شان کنی ہے مقام کنا ہے پر سونےوں پیاریاں دیاں جدائیاں دے غم تے اپنی جگہ ہوندے نے یہ تے زخم بڑے گہرے ہوندے نے میرے مصطفیٰ علیہ السلام آخری ویلے انج جناب ابراہیم دے چہرہ مبارک تو کفن دیاں چادراں پیچھے ہٹائیاں تے میرے پیغمبر دیاں اکھاں ڈول پیندیاں نے آپ فرماندے نے العین تدمعو ابراہیم پتر تیرے ابو دیاں اکھاں چو آنسو بہ رہے نے اے میرے بیٹے اکھاں میریاں رو رہیاں نے دل میرا غم زدہ ہے میرے بیٹے تیرے ابو نو تیریاں جدائیاں نے غمگین کر دیتا ہے تیرے ابو نو تیریاں جدائیاں نے غم زدہ کر دیتا ہے پر میرے بیٹے ایک گل ہے وے کہ میں اپنی زبان تو گل اوہی کہاں گا جدے نا میرا رب راضی ہو جائے گا میں اللہ دی نشکری دا کلمہ نہیں کہاں گا میں ہر حال وچ اللہ دی رضا تے راضیاں اِنَّا لِلَّهِ مَا أَخَذَ وَلَهُ مَا آتَى وَكُلُّ شَيْءٍ عِندَهُ بِأَجَلٍ مُّسَمًّى میرے آقا علیہ الصلوۃ والسلام اپنے پیارے بیٹے اپنے لخت جگر دیاں آخری دیدار تے آخری نظراں ابراہیم دے چہرے تے پائیاں تے بالآخر ابراہیم ہمیشہ واسطے ابو دیاں اکھاں تو اوجل ہو گیا میرے بھائی میرے برادر موت ایک ایسی اٹل حقیقت ہے جدے بارے قرآن اندہ کل نفس